بکیا مادی قبروں تے، کیونکہ شام ہو گئی ہے، وطن لے میں کھڑے اون دی قبر تے کھڑا ہے جیندی ماں دے ٹر ونجن دے بعد پے کے مک گیا ہے، آدا آیا بکیا ماں دی قبر تے تے دی چون سالاں دی جا کے او تیرے پیو دے وس دے شہر دے وچ ہائی پوتر دی آخری رات لکھ بابا تیرے پیو دے وس دے شہر دے وچ ہائی پوتر دی آخری لکھ دفا آیا بکیاں ماں دی قبر تے تے دھی چون سالاں دی جا کے او تیرے پیو دے وس دے شہر دے وچ ہائی پوتر دی آخری شہر دے وچ ہائی پوتر دی آخری رات میں نے دکھنا ہر اک وسن وسط تیار ہے جڑے ماتمی بیٹھے ہو او تیرے پیو دے وس دے شہر دے وچ ہائی پوتر دی آخری وطن والے ہو اس تو بڑے مصائب نہیں ہوندے اکبر دے بابے گل کیڑی کیتی ہے تم جو ہے وقت کو دسنایا او میں غربت دے حالات او کل نانک شہر چوکھن ویسا میں اکبر دی با برات برات تم جو وقت کڈ سنایا وہ میں غربت دے حالات او کل نانک شہر چوکھن ویسا میں اکبر دیبا برات سلامت رہو ہکو وین جڑے غریباں دی غربت تے روندے ہو بزرگاں دے رنگ وچ بابا جڑے چھوٹیاں دیاں دے پیو بیٹھے ہو جن ولی دے دربار تو واپس بل جی بابا جی بابا اچھا بابا اچھا بابا سید ادے یو وین وقت پڑا دایا بکیا ماں دی قبر تے تے دھی چون سالاں دی جا کے او تیرے پیو دے وس دے شہر دے وچ ہائی پوتر دی آخری سبحان اللہ او تم جو سنایا میں غربت دے حالات او کل نانک شہر چنگن ویسا میں اکبر دیبا بارات جڑے غریباں دی غربت تے رون آیو بابا جڈاں سیدزادہ جڈاں ولید دربار تو واپس ولائے سب تو پہلے وچھوڑے دی مالک دے حجرے دے در تے لکھڑے وقت روندا کیوں ہے سیدہ دے میری دھی مشورہ کرن آیا بی بی آدھی بابا اگے تا بھیڑی نال کریں دے آوے سیدہ دے زمانے دے امام جاندا
مشورہ ہوندے نال کری دے جیندا گھاٹا پیا تھیندا آدھی بابا کیاں گھاٹا سیادہ دے وطن پیا چھڑے میں پچھن آیا پیدی میں بھوے آدھی بابا میں کو آج پک لگ میں یتیم آج میری سکی ماں سلامت رہو میں بسم اللہ کراں تواڈی زندگی ہوے بس ہک وین بابا جڑے درداں نے لوگ بیٹھے ہو میاں دا جن گھر وچ بچہ نہ ہوے او ویڑا ویران ہے جن گھر وچ کوے زندگی سونی گزر ویندی ہے جاں اچ ڈوواں ہن ویڑا چمن بنوے میرے وطن دے مکانیا میاں دا جن حویلی وچ 85 بچہ ہوے 84 تری آوندا ہوے اکا گنڈڑی بن کے آدھی کھڑی ہوے میں تو آدھی کچھ نہیں لگدی رلائی جلو او بیمار کلی مارون